نہیں بننا، نہیں بننا، پہلے 5000 دے، نہیں فیر میں تیرا بندہ بناں گا۔ اتوں مینوں چائنیز نہیں آؤندی۔ اچھا۔ چنگی بھلی میری نائیاں دی دکان اے، مینوں چائنا دا بندہ بنا دتا۔ میں 5000 لینا، پہلے 5000 دے دے، میں بڑا دکھی آں۔ دے 5000، میں بہت دکھی آں۔ اوئے میں زندگی چ پہلی واری اک جنازے نوں موڈھا دتا ای۔ اچھا۔ موڈھا تے میں دے بیٹھا، اگوں میرے کول پھڑے کوئی نہ۔ میں بتھیرا رولا پایا، کلمہ شہادت، کلمہ شہادت، نہیں کسے پھڑیا۔ اخیر میں جنازہ رکھ کے کہیا، اوئے اللہ والیو، ایہنوں میں ماریا۔ جیہڑا میں تیرے کول 5000 لینا، تیرے اتے لاؤن، تینوں ودھیا ڈیک لے کے دینا۔ ڈیک دا پتہ؟ نہیں، ڈیک کی ہوندا اے؟ ایڈی وڈی ہو گئی تینوں، اک ڈیک ہوندا ای، نال دو سپیکر لگے ہوندے نیں۔ ڈیک چلدا تے سپیکر وجدے نیں۔ اوئے، ایتھے کی ہو رہیا؟ بھائی، کی ہو رہیا ایتھے؟ بھائی، بس اوئے۔ بھائی، آرام نال، میں پہلے بڑا دکھی آں۔ کیوں؟ اج ای تھانیوں واپس پہنچیا شہر۔ تھانے کیویں پہنچیا توں؟ دوستا، پنڈ دے وچ کھالے تے دو تن عورتاں کپڑے پئیاں دھون، نالے گانا پئیاں گاؤن۔ کیہڑا؟ چولی کے پیچھے کیا ہے، چولی کے پیچھے۔ ہاں۔ میں صرف دسیا ای اے۔ اوہناں نے میرا منہ کالا کیتا، مینوں جتی پھیر کے کھوتی تے بٹھا کے پنڈوں ای کڈھ دتا۔ کھوتی اگوں ٹرے نہ۔ اوہ مینوں پنڈوں کڈھن، کھوتی ٹرے ای نہ۔ فیر؟ بس فیر مینوں چڑھیا غصہ، میں لئیاں کریانے والی دکان توں 350 دیاں لال مرچاں۔ ہاں۔ کھوتی ڈیمو کراس کردی جائے۔ اگوں بھراوا جیہدی کھوتی سی، اچھا۔ اوہنے میرے تے چوری دا پرچہ دے کے مینوں چک کے سٹ دتا تھانے۔ تھانے۔ بئی میں تھانے پہنچیا، اوتھے نہ کوئی بندہ تے نہ کوئی پرندہ۔ کی سی؟ سپاہی، سپاہی۔ اک سپاہی صاحب کتے چاہ پئے پین۔ چاہ۔ اوہنے کہیا، کاکا چاہ پینی او؟ میں کہیا، جی پی لاں گے۔ کہندا، ایتھے بھین ویاہی، پہلے ایہنوں لما پاؤ۔ آئے جتیاں کھا کے میں سدھا ہویا۔ ہاں۔ اک سپاہی صاحب باہروں بوتل پیندے ہون۔ اوہنے کہیا، کاکا بوتل پینی او؟ میں کہیا، پہلے ہاں کیتی سی تے پئیاں سی۔ ہاں۔ میں کہیا، جی میں کوئی نہیں پینی۔ سپاہی کہندا، سانوں نہ کیتی، تیری بھین نوں دوبارہ لما پاؤ۔ آئے دوبارہ جتیاں کھا کے جے سدھا ای ہویا۔ ہاں۔ سامنے ایس ایچ او صاحب کڑاہی گوشت پئے کھان۔ اچھا۔ میں ڈردا ویکھاں نہ، کتے پچھ نہ لین۔ اخیر ایس ایچ او صاحب کہندے، جوانا روٹی کھانی او؟ میں سوچیا ہاں کیتی تاں پینی اے، نہ کیتی تاں پینی اے۔ میں چالاکی کیتی، میں اگوں بولیا ای نہیں۔ چنگا کیتا ای۔ لیکن مینوں ایس ایچ او صاحب کہندے، کنجرا توں بولن نہیں ڈیا، ساڈے منہ نوں کتا بجھا، پاؤ لما ایہنوں۔ ہن منہ تا۔ میں بار بار جتیاں کھا میں کہیا، اک تے میری صحت نہیں، اک تے میرا ویاہ نہیں ہویا، تے دوسری میرا دن بہ دن کمزور ہو رہیا، دسو میں کی کراں؟ ایہہ سپاہی نیں۔ او سپاہی تے انج دا ہونا، ایتھے انسپکٹر دی پارٹی پئی اے بندے۔ اچھا، اک تے تہاڈا ویاہ نہیں ہویا، اگوں؟ اک میری صحت نہیں بن رہی، اک میں دن بہ دن کمزور ہو رہیا، دسو میں کی کراں؟ پتر، صابن نال توں ویکھنا نہیں تے کھبا ہتھ لوا دے۔ جگے جئیا، تیری دوستی میں اوہ پٹھان نال کرا دینی۔ پٹھان وی ببر شیر تے سدھے سادے۔ بخیر اے بھئی، ایڈے سدھے سادے پٹھان۔ کیویں؟ بھئی پاکستان دی واحد قوم اے جیہڑی بہت محنتی اے۔ ہاں، ہاں۔ میں کہہ رہیا 60 روپے دے، تینوں 300 فٹ ڈونگھا ٹویا کڈھ دین گے۔ ایسی قوم، اک پٹھان دا ویاہ ہویا۔ ہیں۔ تے سہاگ رات نوں کسے نے کڑی دی جگہ تے منڈا ای بٹھا تا۔ اچھا۔ پٹھان نے گھونڈ چکیا۔ ہیں۔ ویکھی کہندا، واہ ماڑا، نیت صاف ہو تو منزل مل ہی جاتی ہے۔ اک پٹھان دے دو بچے۔ اچھا۔ اک پٹھان اپنے بچے نوں کراچی چھڈ آیا، اک نوں اسلام آباد۔ میں کہیا، خان صاحب، اپنے دونوں بچوں کو دور دور کیوں؟ ہاں۔ کہندا، وہ ماڑا، یہ منصوبہ بندی والا بولتا ہے، اولاد میں وقفہ رکھو۔ ہور کوئی؟ میں تے کہہ رہیا، ایہہ تے پٹھان نیں۔ ہاں۔ ایہہ اپنے شیخ بھرا جیہڑے، اوہ داڑھی۔ بھئی بہت ای ببر شیر۔ کیویں، کیویں؟ ایہہ اک شیخ صاحب اک طوائف کول کوٹھے تے گئے، اوہ طوائف کہندی، شیخ صاحب، ایہہ جیہڑی تسی گلے چ چین پائی مینوں دے دیو، جدوں وی تہاڈی یاد آئے گی نا میں تہاڈی چین ویکھ لاں گی۔ ہاں۔ اوہ شیخ صاحب سن، اوہ کہندے، بی بی توں ایہہ ذہن چ رکھ کے یاد کر لئیں کہ میں منگی سی، اوہنے دتی ای نہیں۔ چل توں مزے کر، میں انجوائے کرنا۔ ایتھے میں کیویں بن کے وکھاواں گا چائنیز؟ ایہہ ربڑ پا لینا میں ایتھے۔ اگر میں اوہناں نوں بندہ نہ لگا چین، میں اوہناں نوں کہواں گا میں پاکستان وی رہنا، ہن میں چائنا چلا گیا۔ ہور تے نہیں ہو رہے؟ نہیں۔ نہیں اگر ماراں تیری جتی دے وچ۔ لا دے۔ نہیں لانا، نہیں لانا۔ آؤ، آؤ۔ کوٹ لاہ کے، کوٹ نکال۔ I'm fine. او مہمان۔ آؤ، آؤ، پاؤ۔ ہیں؟ آؤ، پاؤ۔ یہ کہہ رہے ہیں؟ آؤ، پاؤ۔ چلو، اینی گل تاں سمجھ آئی اگوں۔ آؤ، سارے بندے لے کے پرلی کڑی نوں پاؤ۔ آؤ، آؤ، چائنا توں آؤ، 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 آؤ۔ چائنیز۔ چائنیز ہے گا۔ ہاں، جیکی چن۔ امانت چند۔ آئے، آرام آئے۔ آؤ، آؤ، چائنا ساڈا دوست۔ ہاں، دوست تے ہے ساڈا چائنا۔ اچھا۔ معیشت وچ وی وڈا، آبادی چ وی وڈا، ہاں۔ اونج وی وڈا بڑا ملک ہے۔ ہاں۔ لیکن مینوں اک اعتراض ہے چائنا نال۔ او کی؟ اوہناں دا صدر وی چائنا دا۔ لے، یار، تینوں کی یار پئی ہے؟ ہاں، کسے ویلے وی ٹٹ جاوے، ہے۔ ہاں۔ صدر نوکیا دا ہونا چاہیدا۔ ہاں۔ نہیں، نہیں، بھاویں چائنا دا ہووے، بیٹری نوکیا دی ہونی چاہیدی۔ چائنا دا صدر آیا سی پاکستان۔ اچھا۔ ساری دنیا گئی، آہ وی گیا پاگل۔ اچھا۔ چائنا صدر نوں اگے ہو کہندا، "بھا کلا ہی آیا کہ کھڈونے کھڈونے لے آیا؟" اوہ گل کرنا۔ سر، اصل چ میں پہلے پاکستان رہنا ساں۔ ہاں۔ شادی توں بعد چائنا سیٹ ہو گیا۔ او، ایتھوں کھجل ہوندا گیا۔ آہو، ببر شیر سڑک تے قصائی بکرا حلال کر کے اوہدا گوشت بنا رہیا۔ ایہہ اوہدے بکرے دی کھل موڈھے تے رکھ کے ٹر پیا۔ قصائی کہندا، "ہیلو، او بھائی۔" ایہہ اگوں کہندا، "تینوں اک واری کہیا نا نہیں ویچنی۔" آہ کہندا۔ او ہالینڈ توں آیا، اوہ وی سانوں جگتاں، چائنا توں آیا، اوہ وی سانوں جگتاں۔ ایہہ تے گل کچھ وی نہیں۔ اچھا۔ آہ بھائی نے اک دن کوٹ پینٹ پا لیا۔ اچھا۔ کوٹ پینٹ پا کے تے انج پھری جاوے۔ اگے ہو کے میں ویکھیا تے کوٹ دا بٹن پینٹ نوں لایا۔ ہو گئی۔ سٹاپ۔ تے آپ پینٹ کوٹ پا کے تے پی سی چلا گیا۔ اچھا۔ ساری سیکیورٹی الرٹ۔ میں کہیا، "خیر اے؟" آہندا، "کوئی شے نہ چک لوے۔" نچھ ماری تے شلوار ہی تھلے ڈگ پئی۔ نالے شلوار چک رہیا، نالے کہہ رہیا، "اچھا وی یاد کرن والیا، اج توں دھوڑاں ہی پٹدیاں۔" تے آپ 1.5 گھنٹہ باتھ روم وچ بیٹھا رہیا تے 1.5 گھنٹے بعد یاد آیا، پجامہ تے میں لاہیا ہی نہیں۔ ایہہ تے فل مزاحیہ بندہ اے۔ وڈا جھاڑو پچھے لا کے تے محلے چ کہندا، "مینوں مور کہو۔" تے آپ کناں دے اتے جراباں چڑھا کے لوکاں نوں آہندا، "مینوں لیلا لیلا آکھو۔" اوہ کدھرے چھوٹیاں جراباں چڑھا بیٹھا، اوہ فیر کتا کتا آکھن۔ ایہہ باتھ روم چ بیٹھا، اوتھے جن آ گیا۔ جن کہندا، "کیا حکم ہے میرے آقا؟" اوہنوں کہندا، "مینوں دھو دیو۔" ایہہ باتھ روم وچ بیٹھا تے اوتھے لکھیا سی، "پانی زیادہ استعمال کریں۔" تے بیٹھا بیٹھا نو لوٹے پی گیا۔ بندہ کوئی جھوٹ مارن لگا، دیکھ ہی لیندا، تن لوٹے مساں پیتے نیں۔ ایڈا ویہلا بندہ۔ آہ ریسکیو والے نیں نا، اوہناں نوں فون کر کے کہندا، "مینوں لبھ لو۔" اوہناں دی ڈیوٹی، اوہناں نوں ایمرجنسی کال کرو۔ ایہنوں باٹا۔ اچھا۔ ایہناں نوں کھوائیے کچھ۔ ایہہ چائنیز تے سب کچھ کھا جاندے، کیڑے مکوڑے وی کھا جاندے تے۔ اچھا جی۔ ایہہ نہیں چھڈدے کچھ وی۔ تسی میرے نال چلنا لکشمی چوک۔ ہاں۔ اوتھے ہیگا پھجا ڈڈوآں والا۔ نہیں، صحیح گل اے، ایہنوں جانا، ایہنوں بڑی کھان پین دی پچھان اے۔ اوہ کیویں؟ ایہہ گیا چھوٹے باوے کھان۔ اچھا۔ جا کہندا، "15 روپے دی زبان پا دیو۔" کہندے، "15 دی زبان نہیں ہن آؤندی۔" کہندا، "کوئی تھتھی جیہی پا دیو۔" لو۔ یار۔ تے آپ کراچی گیا پاوے کھان، کراچی۔ اچھا۔ ہن اوہناں نوں کی پتہ پاوے کی ہوندے نیں؟ اوہناں نوں جا کے آہندا، "چار قدم ڈال دیجیے۔" اوہنے پیالے دے وچ چار قدم پا دتے، اوہ پیالہ ہی ٹر پیا۔ میں کہہ رہیا، پہلا دن باٹا والی دکان تے لگا، اوہناں نے پہلے دن ہی ایہنوں کٹیا۔ کہندے، "کاکا، تینوں کہیا سی ادھار نہیں کرنا، اج تیرا پہلا دن اے۔" کہندا، "جی ہنے پیسے دے جائے گا۔" اک 7 نمبر پیر دیندا، اک 9 نمبر دے دتا۔ کہیا سی نا۔ بھئی بڑی گل کیتی چائنیز۔ کیا بات ہے! کنک دے گودام چوں آخری بوری چکو تے پچھوں ایہو جیہی چوہی نکلدی۔ ایہہ لکڑ دیاں نیں۔ تینوں کھانا وا، کھاؤ میرے نال۔ کجھ کھانا جے؟ ہاں جی۔ دیو پیسے، میں بھج کے لے آواں۔ آؤ، کھا لو۔ آواں، کی پکایا وا؟ اینوں تے کجھ لے دو کھان واسطے، اوہ تے میرا سپ ہی کھا جائے گی۔ اے کی پکاواں؟ ایہہ بھنڈی تے توری نال بتاؤں۔ آپ ہی کھاواں۔ عورتاں چ کی کی پکاواں؟ ادھر آ۔ سنیا چائنا چ بڑیاں بارشاں ہوئیاں ایتکی۔ آؤ، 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 آؤ۔